اور اج لیلۃ القدر دی جستجو اندر یعنی تاک رات آخری سی. آؤ مل کے اللہ دے سامنے دعا کریے. اللہ رب العالمین جنیاں راتاں سی جاگے ہیں عبادت کیتی ہے اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے. اور سب تو اہم بات کہ اے رمضان جو اپنی آخری گھڑیاں آخری ٹائم جڑا گزاردا پیا ہے یہ سانو اجے بھی اس بات دا پیغام دے رہا ہے کہ موقع ہے, تہاڈے کول ٹائم ہے. آ جاؤ جڑا اجے تک بھی نہیں نہ آیا وہ بھی مالک دے در تے آ جاوے تے اللہ کولوں معافی منگ لوے, اللہ انہوں معاف کر چھڈے گا. اللہ دی ذات دین والی ہے, اللہ دی ذات عطا کرن والی ہے. سچے من نال پوری لگن نال پورے ایمان یقین اعتماد نال او دے کولوں جو منگیا جاوے اللہ دی ذات ضرور عطا فرما دے. یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام ربنا لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک سبحان اللہ وبحمدہ عدد خلقی ورضا نفسی وزنۃ عرشی ومداد کلماتی. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا رحیم و کریم بادشاہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. مولا کریم اسی گناہ گار ہاں تو بخشنہار ہے, ساڑیاں غلطیاں کوتاہیاں تے درگزر فرما. اللہ اپنی رحمت فرما کے سانو معاف فرما. اللہ اسی جنیاں غلطیاں کیتیاں نے اللہ سانو معاف فرما. اللہ ساڑے ظاہری گناہ معاف فرما, ساڑے باطنی گناہاں نو معاف فرما. اللہ چھوٹیاں غلطیاں نو معاف فرما, بڑیاں غلطیاں نو اللہ معاف فرما. اللہ تیری بخشش دی آخری رات ہے. اللہ تیرا وعدہ ہے کہ جڑا بندہ اس رات دے اندر میرے کولوں منگدا میں انہوں ضرور عطا کرنا. میرے مولا اسی تیرے فقیر بندے گناہگار بندے تیرے دروازے تے بیٹھ کے تیرے کولوں سوال کرنے. اللہ اپنی رحمت دے نال سانو معاف فرما. اللہ سانو سارے نو اپنی رحمت دے نال معاف فرما. میرے مولا اپنی رحمت فرما, زندگی دے ہر معاملے تے اندر اپنی رحمت فرما. اللہ بیماراں نو شفا عطا فرما. میرے مولا جننے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے بیمار نے اللہ سبنا نو شفا عطا فرما. اللہ سبنا نو شفا عطا فرما. الہ العالمین جزوی بیماراں نو شفا عطا فرما, دائمی بیماراں نو شفا عطا فرما. اللہ بہت سارے بیمار مدتاں تو اللہ ہسپتالاں دے اندر بیڈاں تے گھراں دے اندر چارپائیاں تے اللہ اپنیاں ایڑیاں رگڑ دے پئے نے. اللہ انہاں نو شفا عطا فرما. میرے مولا اپنی رحمت فرما کے شفا عطا فرما. اللہ شوگر دے مریضاں نو شفا عطا فرما, جرگان دے مریضاں نو شفا عطا فرما, دل دے مریضاں نو شفا عطا فرما. الہ العالمین دیگر جڑے موذی مرضاں اندر مبتلا نے اللہ سبنا نو شفا عطا فرما. میرے مالک سبنا نو شفا عطا فرما. بھائی احمد علی صاحب اللہ انہاں نو اور انہاں دی اہلیہ نو شفائے کاملہ عاجلہ نافع عطا فرما. الہ العالمین ساڑی ایک بہن دور دراز تو انہوں نے کال کیتی ہے اللہ انہوں نے شفا عطا فرما. اللہ انہوں نے نیک دلی مرادہ پوریاں فرما. اللہ انہوں نے نیک دلی ارادے پورے فرما. اللہ انہوں نے دعاواں خواہشاں پوریاں فرما. میرے پروردگار جو اسی اس مجلس اندر اس علاقے اندر جتنے بھی بیمار نے اللہ سب انہوں نے شفا عطا فرما. اللہ تو کون کہنا ہے شفاواں مل جانیاں نے. اللہ اپنی رحمت فرما کے شفاواں عطا فرما. اللہ اپنی رحمت فرما کے شفاواں عطا فرما. اللہ تو کسی کو پوچھنا نہیں ہے, مشورہ نہیں لینا. اللہ سے گناہگار تیرے کے ہاتھ پھیلائے ہیں. اللہ سانو شفاواں عطا فرما. ساڑے بچیاں نو شفا عطا فرما, نوجواناں نو شفا عطا فرما, ساڑے بزرگاں نو شفا عطا فرما. اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما. اللہ جنہاں کول اولاد نہیں ہے مولا انہاں نو نیک اولاد عطا فرما. اللہ جنہاں کول بیٹے نہیں ہے اللہ نیک بیٹے عطا فرما. اللہ جنہاں کول بیٹیاں نہیں ہے نیک بیٹیاں عطا فرما. اللہ جنہاں نو اولاداں
دتیاں نہیں انہاں اولاداں نو اپنے ماں باپ دی عزت احترام حیا کرن دی توفیق عطا فرما، اپنے ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرما۔ اللہ جو احباب اپنے بچیاں دیاں نلاکیاں تو گستاخیاں تو بے ادبیاں تو پریشان نے، اللہ انہاں دے بچیاں نو ہدایت عطا فرما، اللہ انہاں دے بچیاں نو ہدایت عطا فرما۔ میرے مولا میریاں جڑیاں بہناں بھائی بے اولاد نے، اولاد جیسی نعمت نو ترس رہے نے، میرے مولا انہاں نو اولاد نورینہ عطا فرما، نیک تے صالح اولاد عطا فرما۔ الہ العالمین ساڑے رزق اندر، مال اندر، اولاد اندر خیر اور برکت عطا فرما، رزق دیاں پریشانیاں دور فرما۔ اللہ سونیا رزق کمانا مشکل ہوندا جا رہا ہے، اللہ ساڑے واسطے آسانیاں پیدا فرما، ساڑے رزق اندر اللہ برکتاں عطا فرما، رزق دے ذرائع آسان فرما۔ میرے مولا تنگ کراندیاں تنگ دستیاں دور فرما، کرادیاں لڑائیاں جھگڑیاں تو نجات عطا فرما، باہمی رنجشاں چپکشاں تو اللہ محفوظ فرما۔ میرے مولا ساڑیاں دعاواں اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اللہ ساڑے جڑے عزیز و اقربا رشتہ دار دنیا تو تر گئے نے، اللہ انہاں دی قبراں روشن منور فرما۔ اللہ یہ خوشیاں دے ٹائم نے، ماما یاد آندیاں نے، باپ یاد آندے نے، اللہ اپنی رحمت فرما کہ انہاں دے درجات بلند فرما۔ اللہ جنہاں دیاں ماما تر گیاں اللہ انہاں دیاں قبراں روشن منور فرما۔ اللہ تیرے کولوں منگن دی رات ہے، تیرے عطا کرن دی رات ہے، اللہ ساڈے والدین دے درجات بلند فرما۔ اللہ انہاں دیاں قبراں روشن منور فرما، تا حد نگاہ انہاں دیاں قبراں فراغ فرما۔ اللہ انہاں دے کولوں جڑیاں غلطیاں ہوئیاں مولا اپنی رحمت نال انہاں نوں معاف فرما، انہاں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا، اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنا، اللہ انہاں نوں جنت دیاں بہاراں تے نعمتاں عطا فرما۔ اللہ بیٹے عمر معاویہ دے درجات بلند فرما، اللہ دے درجات بلند فرما، اللہ دے درجات بلند فرما۔ اللہ ساڈے واسطے بخشش نجات دا ذریعہ بنا، اللہ ساڈے واسطے بخشش نجات دا ذریعہ بنا۔ اللہ دی قبر نو روشن منور فرما، اللہ صدمے نو برداشت کرن دی توفیق عطا فرما۔ اللہ اس مصلی رسول تے کھڑا ہونا چاہتا، مولا اسی تیرے فیصلے تے راضی ہاں، اللہ تیرے فیصلے تے اسی راضی ہاں، اللہ دی جدائی دا صدمہ برداشت کرن دی توفیق عطا فرما، اللہ دی جدائی والا صدمہ برداشت کرن دی توفیق عطا فرما۔ دیگر ساڑھے جڑے یار دوست دنیا تو چلے گئے اللہ سب دیا قبرہ روشن منور فرما، بیٹے قدرت اللہ نو اللہ معاف فرما، اللہ دے درجات بلند فرما۔ ساڑھے بھائی اصغر علی اس مسجد دے خادم مؤذن بڑی اللہ دے کارنال محبت کرنے والے، اللہ ساڑھے اس بھائی نو معاف فرما، اللہ دے درجات بلند فرما، اللہ اپنے کارنال دیاں کیتیاں محبتہ قبول فرما، اللہ دیاں نیکیاں دا دورہ تیرا اجر عطا فرما، دی قبر نو جنت دیاں کیاریاں جو کیاری بنا۔ اللہ ساڑھے اندروں جننے بھی پریشان حال نے مولا پریشانیاں دور فرما، اللہ حالات اس طرح دے بن گئے نے ہون دے کسے نو پریشانی دسن نو بھی دل نہیں کردا، میرے مولا تو سارا کچھ کر سکنا ہے، اللہ ساڑھے واسطے آسانیاں پیدا فرما، اللہ ساڑھے واسطے آسانیاں پیدا فرما، اللہ ساڑھیاں مشکلات آسان فرما، جڑے بھائی قرضے دے بوجھ تھلے دبے نے اللہ انہاں نو قرضہ اتارن دی توفیق عطا فرما، اللہ انہاں نو قرضہ اتارن دی توفیق عطا فرما، میرے مولا انہاں واسطے سبب پیدا فرما، اللہ انہاں واسطے خوشحالیاں فراوانیاں دے اللہ سبب پیدا فرما، اللہ قرضہ منگن والے بڑا بے عزت کر دے نے، اللہ اس پریشانی تو نجات عطا فرما، میرے بھائی گھٹن دی تنگی دی زندگی گزار رہے نے اللہ انہاں نو قرضہ اتارن دی توفیق عطا فرما، اللہ ساڑھے رزق اندر برکتاں عطا فرما، مولا خوشیاں دا ٹائم آیا ہے، اللہ سارے نو اپنے گھراں اندر امن سکھ سکون اور خوشحالی عطا فرما، میرے مولا کسے باپ دی جیب خالی نہ رہے، وہ اپنے بچیاں دیا خوشیاں پوریاں نہ کر سکے، اللہ سارے بچیاں دے والدین نو اللہ رزق حلال وافر مقدار اندر عطا فرما تاکہ وہ اپنے بچیاں دیا خوشیاں پوریاں کر سکن۔ اللہ ساڑی بیٹی
جڑی حاجی شکیل صاحب دی صاحبزادی وہ اپنے دنیاوی امتحان دے رہی ہے، اللہ ساڈی اس بیٹی نو کامیاب فرما، اللہ نو دین و دنیا دے امتحان اندر کامیاب فرما، اللہ بھائی حاجی شکیل صاحب دے رزق اندر مال اندر خیر و برکت عطا فرما، اللہ دیگر جنہ بھائیاں دعا واسطے آکھیا اللہ سب دے حق چ قبول فرما، اللہ میں جنہ دا نام لیا ہے اللہ انہاں دے حق چ قبول فرما، جنہ دا نام نہیں لیا اللہ انہاں دے حق دے اندر بھی قبول فرما۔ میرے مولا تیرا تے واحد او دربار ہے جتھے منگیاں عزتاں نہیں خراب ہوندیاں، دنیا کولوں منگیے دنیا مینے مار دی، اللہ تیرے کول منگیے تو خوش ہونا ہے، اللہ سانو اپنے رحمت دے خزانے چ عطا فرما، سانو جو جو ضرورت ہے ساری پوری فرما، اللہ اسی تیرا در چھڈ کے نہیں جانا، اللہ تو رحمان ہے، اللہ تو کریم ہے، اللہ تو رحیم ہے، اللہ بیٹے سعود دی والدہ نو شفائے کاملہ عاجلہ نافع عطا فرما، اللہ ساڑی اس بہن نو شفائے کاملہ عاجلہ نافع عطا فرما، میرے مولا تیرے کل منگن دی رات ہے، اللہ دیکھ بزرگاں نے ہاتھ اٹھائے نے، بچے تیرے سامنے سوال کر رہے نے، اللہ تیرا آپ کہنا ہے کہ میں میرے کلو چٹے والا والے سوال کرن تے میں خالی موڑ دیا، مینوں شرم آندی ہے، اللہ اپنی رحمت فرما کے اللہ اپنے رحمت دے خزانے جو سانو عطا فرما، میرے مولا اس مسجد نو تا قیامت آباد فرما، اللہ جو تیرے گھر نو آباد کرنے نے مولا تو انہاں دے گھراں نو آباد فرما، اللہ انہاں نو رزق عطا فرما، اللہ انہاں نو صحت عطا فرما، اللہ انہاں نو تندرستی عطا فرما، اللہ نوجواناں دیاں زندگیاں اندر اللہ خیر و برکات عطا فرما، جنہ ساتھیاں اعتکاف کیتا اللہ انہاں دا اعتکاف قبول فرما، اللہ جڑیاں تے کمیاں کوتاہیاں ہوئیاں نے مولا اپنی رحمت نال معاف فرما، اللہ جنہ ماما بہناں نے سحر و افطار دا انتظام کیتا ہے اللہ انہاں دا قبول فرما، اللہ چولہاں تے بیٹھ کے اللہ گرمی دے موسم دے اندر اگ دے سامنے انہاں نے بیٹھ کے کھانے بنائے نے، اللہ اے انہاں دی نیکیاں اپنی بارگاہ قبول فرما، اللہ انہاں دے گناہاں دی بخشش دا ذریعہ بنا، اللہ جڑیاں بہناں ماواں بیٹیاں بے اولاد نے اللہ اپنی رحمت دے نال انہاں نو نیک اولاد عطا فرما، اللہ جو انہاں دے دلاں دیاں مراداں نے پوریاں فرما، اللہ تیرے گھر نو وسیع کرنا چاہنے ہاں مولا ساڈی مدد فرما، اللہ ساڈی مدد فرما، اللہ اسی کمزور ہاں ساڈے کول اتنے وسائل نہیں، اللہ ساڈے واسطے وسائل پیدا فرما، اللہ جو احباب تیرے گھر نال تعاون جنہاں نے کیتا ہے یا جنہاں دی خواہش ہے جنہاں دی سوچ ہے اللہ ساریاں نو تعاون کرن دی توفیق عطا فرما، میرے مولا رمضان دی او عزت نہیں کر سکے جو ادا حق سی، اللہ سانو معاف فرما، اللہ سانو معاف فرما، اللہ جلدی بات کیتی ہے قبول فرما، اللہ ساڑھے روزے قبول فرما، اللہ ساڑھیاں عبادتاں قبول فرما، اللہ ساڑھیاں تہجداں قبول فرما، ساڑھے نفل قبول فرما، ساڑھیاں تلاوتاں قبول فرما، ساڑھا ذکر قبول فرما، اللہ جڑی جڑی نیت لائے کے تیرے گھر دے اندر بیٹھے ہیں اللہ پوریاں فرما، اللہ جڑی جڑی نیت لائے کے بیٹھے ہیں مولا پوریاں فرما، اللہ اس مسجد بانیان ابا جی نو اللہ اپنی جوار رحمت اندر جگہ عطا فرما، والد محترم دی قبر نو روشن منور فرما، اللہ انہاں دے مشن نو مزید اگے بڑھان دی توفیق عطا فرما، اس مشن نو جاری و ساری رکھن دی توفیق عطا فرما، اللہ سانو ہمتاں عطا فرما، ساڈی آل اولاد نو بھی دیندار بنا، دین نال محبت کرن والی بنا، دین دے اتے چلن والی بنا، دین دے اتے عمل پیرا ہون والی بنا، مولا سانو عطا فرما، اللہ سانو عطا فرما، اللہ سانو عطا فرما، اللہ سانو یقین ہے تو سانو دے دینا ہے، اللہ سانو عطا فرما، اللہ سانو ساڈا ایمان ہے تیرے کول اسی منگنا ہے تو سانو دے دینا ہے، اللہ سانو عطا فرما، اللہ آخری تاک رات ہے اللہ سانو عطا فرما، اللہ آخری تاک رات ہے اللہ ساڈیاں نیتاں پوریاں فرما، اللہ آخری ٹائم چلدا پیا اللہ ساڈیاں نیتاں اللہ ساڑی نیک نیتاں نو پوریا فرما، اللہ اپنے گھر دی زیارت نصیب فرما، اللہ اپنے گھر دی زیارت نصیب فرما، حج و عمرہ دی استطاعت عطا فرما، حج و عمرہ دی طاقت عطا فرما، اللہ یہ جڑا آخری ٹائم رہ گیا ہے انہوں بھی صحیح معنی اندر اپنی عبادت اندر گزارن دی توفیق عطا فرما، اللہ جو سانو گرانا چاہندے نے یا ساڑے متعلق شر پھیلانا چاہندے نے اللہ سانو اس چیز تو محفوظ فرما، اللہ سانو اس چیز تو محفوظ فرما،
اللہ جو ساڈیاں عزتاں نو خراب کردے نے اللہ سانو انہاں کو محفوظ فرما، حاسدین دے حسد تو محفوظ فرما، شرارتی لوگاں دے شر کولوں محفوظ فرما، اللہ گمراہ ہون تو بہکن تو محفوظ فرما، سانو اپنی موت دی تیاری کرن دی توفیق عطا فرما، اللہ ساڈی قبر نو ساڈے واسطے ٹھنڈیا فرما، اللہ ساڈے حساب و کتاب آسان نہیں، اللہ ساڈے کول ہمت نہیں کہ تیرے سامنے کھڑے ہو کے اللہ اسی حساب دے سکیے، مولا ساڈا حساب ساڈے لئی آسان فرما، ساڈا حشر ساڈے لئی آسان فرما، عالم بزرس نو ساڈے واسطے بہتر بنا، جڑے ساڈے عزیز و کروا ساڈے تو اگے چلے گئے نے اللہ انہاں دا اگلا سفر آسان فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔